الرحمن الرحیم۔ حضرت سیدنا انس رضی اللہ تعالی عنہ آپ کو روایت آپ ارشاد فرماندے نے کہ حضور جانے جانا خاتم الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، ان اللہ یقول لأہون اہل النار عذابا لو ان لک ما فی الارض من شیء کنت تفتدی بہ قال نعم قال فقد سألتک ما هو احون من هذا وانت في صلب آدم الا تشرك بي فابيت الا الشرك او كما قال رواه البخاری فی صحیحہ۔ حضرت سیدنا امام محمد بن اسماعیل البخاری رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی حدیث پاک دی لکھی ہوئی کتاب صحیح بخاری دے اندر ایک باب دا عنوان قائم کیتا ہے، باب قول اللہ تعالی وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ۔ اس دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ کو ایک حدیث پاک نقل فرماندے نے، روایت کردے نے۔ اس حدیث پاک دے مطابق عنوان بندا ہے روز قیامت کافروں کی حسرت۔ قیامت والے دن کافرانوں کی تمنا کی حسرت آرزو ہوئے گی۔ اس دے مطابق بندہ اگر سوچے تو اج دے مسلمان نو ایمان جیسی عظیم نعمت دی قدر ہونی چاہیے، کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے مختلف فرامین نو سامنے رکھدے ہوئے نتیجہ جو نکلدا ہے، بندہ مومن چاہے جتنا بھی گناہ گار ہوئے، آخر کار اس نے اللہ دے فضل و کرم اور نبی کریم علیہ السلام دی شفاعت دے نال جہنم تو چھٹکارا پا لینا، اس نے جنت چلے جانا ہے۔ یہ الگ گل ہے، کچھ لوگ نبی کریم علیہ السلام دی امت دے بغیر حساب تو جنت چلے جان گے، کچھ حساب دے کے حساب وچوں اللہ انہوں نے کلیئر کر دے گا، وہ جنت چلے جانے، کچھ اپنی سزا پان گے لیکن آخر کار جنت انہوں دا مقدر ہے۔ لیکن کافر ہمیشہ واسطے جہنم دے اندر نے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ان اللہ یقول، بے شک اللہ تبارک و تعالی فرمائے گا، لأہون اہل النار عذابا، جہنم دے اندر جس نو سب نالوں زیادہ ہلکا عذاب ہو رہا ہے گا انہوں فرمائے گا، سب نالوں سخت نو نہیں، فی الحال جنہوں سب نالوں ہلکا عذاب جہنم دے اندر ہو رہا ہے گا، اللہ تبارک و تعالی اس شخص نو فرمائے گا، لو ان لک ما فی الارض من شیء کنت تفتدی بہ، اگر پوری روئے زمین دی دولت تیرے کو لے ہوئے تو کیا تو بطور فدیہ دے دیں گا؟ مطلب کہ یہ کہ اگر تیرے کو لے پوری زمین دے خزانے اومن تو انہاں دا مالک بن جائیں، اتنا تو کمایا ہوئے، اتنا تیرے کو لے موجود ہوئے، تو اج جہنم وچ جڑا تینوں سب نالوں ہلکا عذاب ہو رہا ہے، اس تو چھٹکارے واسطے تو دنیا دی مال و دولت جو کمایا ہوئے پوری روئے زمین دا وہ دے دیں گا؟ انہوں عذاب اور تکلیف دے اندر مبتلا ہے، وہ جواب وچ کہے گا نعم، ہاں میں دے دیاں گا۔ اللہ تبارک و تعالیٰ انہوں جواب وچ ارشاد فرمائے گا،
فقد سألتک ما هو احون من هذا وانت فی صلب آدم اللہ تشرک بی، جس وقت تو حضرت سیدنا آدم علی نبینا علیہ الصلاۃ والسلام دی یہ پشت سی تے میں تینوں ایدے نالوں بہت زیادہ آسان کام دا حکم دیتا سی، اور آسان کام کی سی؟ اللہ تشریک بی، میرے نال کسی نو شریک نہ ٹھہرائی، شرک نہ کری۔ فابیت الا الشرک، لیکن تو شرک ہی کیتا ہے، میرے اس حکم دا انکار کر دیتا ہے۔ یعنی دنیا تے آ کے تو شرک تو رکیا نہیں ہے، باز نہیں آیا، شرک اختیار کر لیا ہے، اس دی وجہ تے تنوں دائمی عذاب ہو رہا ہے، ہمیشہ لا عذاب ہو رہا ہے۔ دیکھ لو کہ ایک بندے کو لے دنیا دے خزانے کتنے نے بندہ سوچ نہیں سکتا، کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے اس شخص نے فرمایا کہ جو کچھ زمین دے اندر ہے، ما فی الارض، جو بھی زمین دے اندر ہے، ہیرے جواہرات، سونا چاندی، دیگر معدنیات جتنیاں بھی نے، وہ ساریاں تیرے کو لے ہونا ہے، دیگر بھی مال و دولت تیرے کو لے ہوئے، تو خزانیاں دا مالک بن جاویں، تو اس عذاب تو چھٹکارے واسطے تو بطور فدیہ دے دیں گا؟ تو انہیں جواب وچ کیا سی؟ یا اللہ دے دیاں گا۔ لیکن اللہ تبارک و تعالیٰ نے پھر اس نو مزید حسرت وچ لیاون واسطے ارشاد فرمایا کہ اتنا پیسہ کسے نو دے دینا یہ انسان واسطے مشکل سمجھیا جاندہ ہے، یکدم کسے نو دینا، بندہ ہوئے مالک خود شاید اور اتنی کسے نو یکدم دے دے تو یہ بڑا مشکل کام سمجھیا جاندہ ہے، انسانی فطرت دے حساب نال ہے۔ تو اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ میں تے تینوں ایدے نالو آسان کام دا حکم دیتا سی، یہ تو حضرت آدم علیہ السلام دی پشت وچ ہیں، یعنی جدن عالم ارواح وچ اللہ تبارک و تعالیٰ نے روحاں نو مخاطب کر کے کیا سی؟ الستُ بربکم، کیا میں تہاڈا رب نہیں؟ قالوا بلا، انہاں ساریاں نے عرض کیتی کیوں نہیں، تو ہی تے ساڈا رب ہے۔ لیکن جڑے بھول گئے سن کہ دنیا تے انہاں کفر اور شرک اختیار کر لیا سی، تے اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ تو تے اس دا انکار کر دیتا سی میرے حکم دا۔ اتھوں اے بھی پتہ چلدا وے کہ اے انسان ایمان دی قدر نو پہچان، کیونکہ تو جتنا بھی جرمدار ہوئی آخر کار تیری بخشش ہو جائے گی، جنت چلا جائیں گا، تو کافر ہمیشہ جہنم وچ رہنا میں۔ اللہ تبارک و تعالیٰ نے اتھوں تک قرآن کریم وچ ارشاد فرمایا وے وَلَوْ رُدُّوا لَعَادُوا لِمَا نُهُوا عَنْهُ وَإِنَّهُمْ لَكَاذِبُونَ، اگر کافرانو میں دوبارہ زمین تے بھیج دواں، لٹا دواں، اگر بھیج داں، بھیجنا کوئی نہیں، تو پھر بھی اے لوگ اوہی کرن جدے تو انہوں نے منع کیتا گیا سی، اور اے لوگ بے شک جھوٹے نے۔ اور اس حدیث پاک چوں اے بھی پتہ چلدا وے کہ قیامت دے دن کفار شدید تکلیف دے اندر مبتلا ہو کے حسرت دا اظہار کرن گے، لیکن انہوں نے حسرت کچھ فائدہ نہیں دے گی۔ کفار دی ایسی کیفیات تے خبر رکھ دیا آیا، آگاہ ہوندے آیا، سانو عبرت حاصل کرنی چاہیے کہ اسی کافران دے نظریات و افکار اور سوچو بچار اور انہاں دیاں جڑیاں رسم و رواج نے انہاں تو ہمیشہ واسطے اجتناب اور پرہیز کرنا ساڈے واسطے لازم اور ضروری ہے، وگرنہ اے نہ ہوئے کہ انہاں دیاں رسماں اپناندیاں بندہ خود ہی نعوذ باللہ من ذالک انہاں دے تڑے وچ نہ جا شامل ہوئے۔ اس واسطے ہر بندے نو چاہے دنیا دے جس کونے تے چلا جائے، دنیاوی بندے کو لے حالات جتنے بھی مشکل ہو جان، اپنا دین نہیں ویچنا چاہیے۔ رات نو میں حدیث پاک ذکر کیتی سی حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے ارشاد فرمایا کہ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ تسی نیک اعمال جلد از جلد کر لو اس فتنے دے آمن تو پہلے جڑا رات دے اندھیرے دی طرح ہوئے گا۔ وہ فتنہ کتنا خطرناک ہوئے گا کہ ایک بندہ صبح مومن ہوئے گا، شام تک کافر ہو چکا ہوئے گا، شام نو کافر ہوئے گا
تو صبح تک مومن ہو چکے آئے گا، یعنی بندے دی حالت تبدیل ہونے پتہ ہی نہیں چلے گا۔ اور نبی کریم علیہ السلام نے فرمایا وہ فتنہ اتنا خطرناک ہوئے گا جس بندے کو پہلے ایمان دی دولت ہوئے گی الا ماشاء اللہ، وہ بندہ اپنے ایمان نو تھوڑے جنے دنیا دے مال و دولت اور پونجی دے بدلے بیچ دے گا۔ اور اس دا منظر اج اسی اگر دیکھنا ہوئے جڑے ساڈے مسلمان نوجوان مختلف ملکاں جاندے نے جتھوں انہاں نوں ویزے وغیرہ نہیں ملدے، اگر انہاں دی قسمت اچھی نہ رہے، مقدر انہاں دے پھیر کھا گئے ہون تے او نعوذ باللہ من ذالک ایسیاں تنظیماں جڑیاں اسلام دے خلاف نے انہاں دے حمایتی بن کے ویزے لے لیندے نے، سائن کر دیندے نے، اور اس دا نقصان کی ہوندا اپنے ہاتھ تو ایمان بھی کھو بیندے نے تے کہندے نہیں جی اساں تے بس ایک عارضی طور تے سائن کیتے سی۔ عارضی چیز نہیں ہوندی، بندہ جس وقت زبان تو کو کلمہ بول دیندا یا اپنے ہاتھ نال لکھ دیندا یا کسی لکھی ہوئی دی صرف تائید اور کہہ دیندا حمایت ہے میری طرفوں، تو بندہ گویا کہ ادھر ہی شمار کیتا جاندا وے۔ اسے واسطے حضرت سیدنا امام احمد رضا قادری بریلوی رحمۃ اللہ تعالی علیہ آپ نے کیا سی کہ انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ کہندے نے کہ بندے نو کم از کم اتنا ہونا چاہیے کہ وہ اس دنیا تو مسلمان جائے، کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام نو جانے بھی تے مانے بھی، یعنی پہچانے کہ اے نبی کریم علیہ الصلاۃ والسلام دا حکم ہے کہ آپ دے اوپر ایمان لے آمنا تے بندہ پھر اس ایمان تے قائم رہے۔ اور اگے آپ فرماندے نے آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے، قیامت کو اگر مان گیا تو اگر قیامت نو مان بھی گیوں نا تو دا فائدہ کو نہیں ہونا، جویں میں حدیث پاک ذکر کر چکیا ہاں کہ کافر حسرت کرن دے، اور اللہ تبارک و تعالیٰ نے خود فرما دیتا اگر میں انہوں نے دوبارہ لٹایا تو دنیا تے آ کے پھر بھی وہ پیڑیاں کماں تو رکن گے نہیں، تے اے کافر جھوٹے نے۔ اس واسطے بندہ مومن نو ایمان دی قدر، احترام اور پہچان لازمی ہونی چاہیے۔ اللہ تبارک و تعالی سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔